السماوات پاویں آسمان والے ہون بھی نہیں جاندے والارض تے پاویں کوئی زمین والا ہوے او بھی نہیں جاندا کیڑی شے نہیں جاندا الغیبا جڑی شے پردیاں دے اندر آ ونجے او دا علم رکھن والا کوئی نہیں اللہ نہ تے آسمان والے جاندے نہ زمین والے جاندے بس کون جاندا ہے اللہ فرماتے الغیب الا اللہ کلا اللہ یہ جڑا علم غیب نو جانن والا ہن جڑا یہ دعویٰ کرے کہ اللہ دے نبی تے ولی کلی طور تے علم غیب جانن والے او بندہ مشرک ہو سی تے قرآن آتا ہے لا تنکحوا المشرکات حتی یؤمنن او میرے تے اعتراض کرن والے اپنی مسیتاں تے چرنے چ بیٹھ کے آتا جو مولوی سہیل جڑے جناب مشرک دا جنازہ پڑھ لینا مولوی سہیل جڑا مشرکاں دے نکاح پڑھدا رہندا میں تینوں ہور کچھ نہیں آتا آ ایک باری میرا دعویٰ تے سن لے میرا دعویٰ تے لا تنکحوا المشرکات میرا دعویٰ تے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین میں آتا کہ مشرک دا جنازہ پڑھنا حرام ہے میں آتا کہ مشرک نو رشتہ دینا حرام ہے جڑے غیر اہل کتاب مشرک ہیں انہاں نو رشتہ دینا بھی حرام ہے انہاں دے کول لینا بھی حرام ہے مشرک دا جنازہ جائز سمجھ کے پڑھنا عین کفر اسلام نہیں ہے یہ الزام لانے تے لوگوں نو برخلانا اوتے نہ کر کرو جو تے جو جناب کافر بھائی اس کا یہ سدندے تو میں جنازہ پڑھیا نہ ناڑی